الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحدهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، 3 سال دی طویل پر تکلیف پابندی تو بعد پھر ایک مرتبہ اللہ رب العزت نے دارالعلوم اشاعت القرآن و سنہ دی اس سالانہ کانفرنس وچ اپنی خاص مہربانی اور توفیق نال حاضری دی سعادت نصیب فرمائی. الحمدللہ. برادر مکرم جناب حضرت مولانا سیف اللہ خالد صاحب میرے کلاس فیلو بھی ہیں اور سارے بڑے بھائی بھی ہیں. بہت ہی سارے درمیان محبت پیار دا ایک عظیم اور قوی رشتہ ہے. میں انہوں دے اس ادارے وچ حفظ قرآن مجید دی سعادت حاصل کرنے والے خوش نصیب حفاظ کرام نو، انہوں دے والدین نو، اساتذہ کرام نو، حفاظ کرام دی اعزاء و اقارب اور برادری دے بندانوں
خلوص دل نال مبارکباد پیش کردا اور دعا گوہاں کہ رب العالمین سڈے انہاں خوش نصیب حفاظ کرام دا اے عمل انہاں واسطے، ادارے دے محتمم واسطے، اساتذہ کرام واسطے، بچوں دے والدین واسطے اور انہاں دے برادری دے اعزاء و اقارب واسطے بخشش اور نجات دا ذریعہ بناوے۔ حضرت مولانا سیف اللہ صاحب دا حکم ہے کہ ساری اج دی گفتگو سورۃ الاخلاص دے متعلق ہونی چاہیے۔ میں انہاں دے حکم دی تعمیل وچ اسی سورۃ الاخلاص دی تلاوت دا شرف حاصل کیتا ہے۔ سب تو پہلے احباب اے گل ذہن دے اندر رکھو کہ اس نو سورۃ الاخلاص اس واسطے سڑیندن، اللہ کریم نے اس سورت وچ خالص کر کے مسئلہ توحید بیان فرمایا ہے۔ اس سورت دا ہیک نہ ہے سورۃ التوحید، ہیک اس سورت دا نہ ہے سورۃ النجات، ہیک اس سورت دا نہ ہے سورۃ البرات۔ جرا ایماندار موحد بندہ 100 دفعہ سورۃ الاخلاص دی تلاوت کرے، رب العالمین اس بندے نو جہنم تو برات نصیب کر چھڑے دے۔ شان نزول اس سورت دا اے ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے جرے مخالفان مکہ دے لوگ انہاں حضور صلی اللہ علیہ وسلم دی خدمتی چاہ کے اے سوال کیتا کہ فرشتے نور دے بڑے ہوئے ہیں، جنات بھا دے بڑے ہوئے ہیں، انسان خاک تے مٹی دے بڑے ہوئے ہیں، آسمان دھوئے دا بڑا ہویا ہے، زمین پانی دی جھگ نال پیدا تھئیے۔ آمنہ دلال سادہ سوال ہے کہ توڑا رب کی رشہ دا بڑا ہویا ہے، سونے دا، چاندی دا یا لوہے دا؟ جرے رب دی دعوت سانو دے دے ہو اللہ دے آبا و اجداد کونے، اللہ دا پیو ڈاڈا کونے، اللہ دا حسب نسب کیا ہے، اللہ دی قوم قبیلہ تے برادری کیا ہے؟ جرے ویلے اے سوال ہائی تا بڑا گستاخانہ، لیکن اللہ کریم نے بجائے عذاب دے وردے انہا لوگانوں آپ صلی اللہ علیہ وسلم تے سورۃ الاخلاص نازل کر کے اپنی ذات تے صفات دا تعارف کرا چھوڑا۔ ہن میں اس سورت دی فضیلت سناون لگا، دو احادیث بینات تواڈے سامنے پیش کر کے بات میں 6 گلاں عرض کرنی ہیں اس سورت دے متعلق۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرمائیں بخاری شریف دے اندر حدیث ہے، رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو باقی صحابہ کرام دا سردار بنا کے بھیجا ایک مہم تے جہاد دے سفر وچ، صحابہ کرام دے لشکر دا امیر بن کے جس ویلے وہ صحابی پہنچے سفر وچ، جس ویلے بھی امیر صاحب نماز پڑھاویں نا، نماز دے اندر الحمد شریف تو بعد جیری بھی قرآن پاک دی سورت دی تلاوت کرے نا، الحمد شریف تو بعد قرآن پاک دے جیرے حصے دی تلاوت کرے نا،
قرآن پاک دے کسے مقام دی تلاوت کرن تو بعد قل ہو اللہ شریف دی تلاوت کر کے رکوع کرنے انہیں لشکر دے ساتھی حیران تھی گئے قرآن پاک دی اس سورت دی تلاوت تساں کیوں کریں دے ہر رکعت وچ الحمد شریف بھی ہو گئی باقی قرآن پاک دے حصے بھی تلاوت ہو گئی رکوع کرن تو پہلے سورت الاخلاص دی تلاوت کیوں کریں دے ہر رکعت وچ انہیں جواب دیتا ہے میں تلاوت کرنی ہی کرنی ہے جس ویلے صحابہ کرام دا لشکر واپس آیا مدینہ طیبہ وچ صحابہ کرام نے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے ذکر کیتا حضرت جیرا تساں امیر سے مقرر کیتا ہی صدام اوتا قرآن پاک دی باقی سورتاں دی تلاوت دے نال نال ہر رکعت دے اندر رکوع کرن تو پہلے قل ہو اللہ شریف دی تلاوت بھی کریندا ہائی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا امیر سے تو پچھو تا صحیح کیوں ہر رکعت دے اندر رکوع کرن تو پہلے اس سورت دی تلاوت کریندا ہائی جس ویلے صحابہ کرام نے امیر لشکر تو پوچھا اس نے جواب دیتا ہے اس واسطے ہی سورت دی تلاوت کریندا ہم اس سورت وچ اللہ نے اپنی صفتاں بیان کیتیاں مینوں ہی سورت نال محبت دے پیارے تا ہر رکعت دے اندر تلاوت کریندا رہیاں جر ویلے صحابہ کرام نے آپ صلی اللہ علیہ وسلم جواب سنایا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا میں نے ان صحابی نمائن کے سلیہ دے چھوڑو تینوئی کلو واللہ شریف سورت نال پیارے تو اللہ کریم نو تیرے نال میں محبت دے پیارے یہ بخاری شریفی چھے آپ صلی اللہ علیہ وسلم نے مسجد قباء وچ 3 میل دا فاصلہ مسجد نبی شریف تو ایک صحابی نو امام مقرر کیتا سارے نمازیاں نو تسا نماز پڑھاونی ہے امام صاحب دی عادت ای جیری وی سورت دی تلاوت کرے نا نماز دی ہر رکعت وچ رکوع کرن تو پہلے او بھی قل ہو اللہ شریف دی تلاوت ضرور کرے نیان نمازی آکھن لگے اصحاب صلی اللہ علیہ وسلم نال گل کرنی ہے تسا کیوں ہر رکعت وچ قل ہو اللہ شریف پڑھ دیو باقی سورتاں جو پڑھ چھوڑیاں ہوئے امام صاحب فرماون لگے تہاڈی مرضی مینوں امام بناؤ یا نہ بناؤ میرے پیچھو نمازاں پڑھو یا نہ پڑھو مینوں امامت تو ہٹا چھوڑو تہاڈی مرضی میں تو نماز دی ہر رکعت وچ قل ہو اللہ شریف ضرور باقی سورتاں دے نال پڑھنی ہے اسا حضور نوں تیری شکایت کرے کہ کرو حدیث پاک وچ آیا ہے صحابہ کرام جڑے مسجد قباء دے نمازی ہن انہاں آپ صلی اللہ علیہ وسلم نوں آ کے گل سنائی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ساڈا امام صاحب جڑا تساں مقرر کیتا ہے اے نماز دی ہر رکعت وچ باقی سورتاں دے نال نال قل ہو اللہ شریف دی تلاوت بھی ضرور کریندا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے امام صاحب نو آکھو میرے نال آ کے ملاقات کرے صحابی حاضر تھی آمنی خدمت وچ قال النبی صلی اللہ علیہ وسلم ما حملکا علی لزوم هذه السورة في كل ركعة او كما قال النبي صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا مسجد قباء دا امام صاحب میرا ساتھی اے گل تے مینوں دس کیوں تو نماز دی ہر رکعت وچ باقی سورتاں دے نال نال قل ہو اللہ شریف دی تلاوت بھی کرنا ہوں میں اس عرض کی تھی حضرت اس واسطے کرنا ہوں نا لأنہا
صفت الرحمان، اس سورت وچ رحمان دی صفت تعریف بیان کی گئی ہے۔ مینوں اس سورت نال محبت تے پیارے، اس وجہ تو میں ہر نماز دی رکعت وچ سورت دی تلاوت کرنا ہونا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حبک ایہا ادخلک الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا تینو سورت الاخلاص نال محبت تے پیارے، اسی سورت نال تیری محبت تینو جنت دے اندر داخل کر چھوڑے سی۔ یہ تینو مختصر جی فضیلت سنائی، 6 گل اللہ بیان کی دینی سورت وچ۔ فرمایا کل اعلان فرما دو میرے محبوب صلی اللہ علیہ وسلم، ہو اللہ احد، شان اے او اللہ کریم یکتائے۔ یکتا ہن فارسی ہے، انہوں سوکھا کر کے سمجھاونا ہی بڑا اوکھا ہے۔ سب تو پہلی گل ہو اللہ، اللہ اے باقی گلہ تا بعد ہی چاونیاں، بندہ پہلے اے تو منے جو اللہ ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دا زمانہ ہے، ایک دہریے نال مناظرہ تے تھی گیا۔ او بندہ آکھن لگا میں اللہ دا منکر ہاں، میں اللہ نو نہ منے دا۔ مناظرہ مٹھا گیا ہے۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مناظر مقرر تھے اللہ دی ذات منواون واسطے۔ ٹائم تے تھی گیا، دیوار بھی مک گئی، جیرے ویلے ٹائم تے دیوار مک گئی، او دہریا اپنے نال بندے گھن کے اون مقام تے آ پہنچے۔ میں مثال دینا، 12 بجے مناظرے پھرانی دیوار، مسلمان بھی جمع تھی گئے، انتظار تھی دی پئیے، ٹائم مناظرے دا آ گئے، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نہیں پہنچے۔ ٹائم گزردا گیا، 15 منٹ 20 منٹ، آدھا گھنٹہ 2-4 گھنٹے گزر گئے، امام صاحب نہیں ہے۔ داریاں تاڑیاں مارن لگی ہے، نالے بندے بھی خوشیاں مناون لگ گئے۔ اگر امام صاحب سچے ہوندے، مسلمانہ دا دین سچا ہوندا، مناظرہ کرن ٹائم تے کیوں نہیں ہے؟ مسلمان پریشان، اتنی دیر ہو گئی ہے امام صاحب نہ پہنچے، کتنے ذمہ دار بندے ہن۔ 2-4 گھنٹے دی دیر تو بعد انتظار کر کے امام صاحب آ پہنچے۔ داریا کا میں تا مناظرہ جیت گیا، ٹائم تے کو نہ ہوئے۔ امام صاحب حوصلہ وجہ تو سن کی میں دیر ہو گئی ہے، میں تا گھروا اپنے ٹائم تے ٹران، جس ویلے دریا دی من تے پہنچا، کشتی تے بیڑی کوئی نہیں، کیویں پار کر کے دوسرے کنارے تے آ کے مناظرہ کرا۔ انتظار کرے دریا، کشتی تے بیڑی نہیں ملی، کوئی ملہ تے مہانا بھی نہیں ملا۔ پریشان کھلوتا تاں پتہ لگے جرے دریا دی من تے درخت ہن، خود بخود کٹی من لگ گئے، خود بخود چری من لگ گئے، انہاں درختاں دے پھٹے تیار تھی من لگ گئے، خود بخود کلا بھی لگ گئیں، میخا بھی جڑ گئیں، آپ تو پہ کشتی تیار تھی گئی ہے، کشتی ٹر پئیے، پانی دے اندر آ گئی ہے، میں خوشی گیا کشتی تے بہ گیا، آپ تو پہ کشتی چلن لگ گئی ہے، چپو بھی آپ تو پہ ہلن لگ گئے، چل دے آپ تو پہ او کشتی دوجی منتے آ پہنچیے، تا میں تلے بے کے مناظر علی جھاتے آ پہنچا۔ داریے تاڑی ماری، مسلمانوں سنو تو دا امام صاحب عقل دی گل تا نہیں پیا کریں دا، بلا بغیر بڑا من والے دے کشتی تے بے
بیڑی کیویں بن سکدی ہے؟ بغیر کہ چلاون والے دے کشتی تے بیڑی کیویں چل سکدی ہے؟ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا ایک چھوٹی جہی کشتی تے بیڑی بغیر بناون والے دے نہیں بن سکدی، چھوٹی جہی کشتی تے بیڑی بغیر چلاون والے دے نہیں چل سکدی، اے سارا جہان بغیر بناون والے دے بغیر چلاون والے دے کیویں بن تے چل سکدا ہے؟ مسلمانہ نعرہ مارا، دہری اتھوں نسن دی کیتی۔ پہلے تا اے مننا جو اللہ ہے، دوجا مناظرہ بھی سنائی ونجا، سورت شروع کرے نا۔ ابو جعفر منصور امیر المومنین دا دربار آئی، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا زمانہ ہے، ایک روم دراون والا دہریا پہنچا۔ میں اللہ کو نامنے دا مسلمانوں میں سوال کرنا چاہنا، بڑے بڑے علماء جواب نہیں دے سکے، بڑے بڑے حکمات دانش مند عقل مند لوگ میرے سوالوں دے جواب نہیں دے سکے۔ اگر کوئی جواب دینا والا ہے تو دربار دے اندر میرے مقابلے گھناؤ۔ ٹھیک ہے، وہ سوال سنے تو علماء حیران رہ گئے، کہنوں بھی جواب نہیں پیا گا۔ رابطہ کیتا گیا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ نال، امام سے مہربانی کرو، اسد اللہ جواب تھی گئے، رومی چو دہری آئے اللہ دا منکر جواب ساڑے کو سننا چاہتے ہیں، سانو سوالہ دے جواب نہیں آندے۔ امام صاحب رحمت اللہ علیہ دربار دے اندر تشریف گھنے، فرماون لگے کہ سوال ان دہریا اللہ دا منکر، او داریاں کھن لگا میرا پہلا سوال ہے، اللہ ہکے کہ جی ہکے، اللہ تو پہلے کیری شے ہے؟ جواب دے ہوئی امام صاحب، سارے ہون امیر المومنین تے درباریاں دی نظر امام سے بالے پاسے کیرا جواب دے سن، اللہ تو پہلے کیری شے ہے؟ امام صاحب رحمت اللہ علیہ فرمایا گنتی آندھی بھی جی آندھی ہے، دیکھڑ گنتی شروع کر، ایک دو ترین چار ڈہا تونی گندہ گیا ہے۔ امام سے فرمائے الٹی گنتی شروع کر، ڈہا نو آٹھ گندہ ہے، دو تے آیا ہے ایک، رک کیوں گی ہے؟ ایک تو پہلے کیری شے؟ آخر لگا ایک تو پہلے تو صفر زیرو ہے، کوئی شے نہیں۔ امام سے فرمایا جی نے ایک تو پہلے کوئی شے نہیں، وہ اللہ بھی ایک ہے، اس ایک تو پہلے بھی کوئی شے نہیں۔ داری آخر لگا اچھا اے میں نو دسو جو اللہ کریم نظر کیوں نہیں آندا؟ دکھاؤ، دیکھنا چاہنا۔ امام سے فرمایا دودھ گھناؤ، پیالے دے اندر دودھ گھن کے آ گئے دربار وچ، شکر گھناؤ، مٹھی شے گڑ شکر بھی آ گئی ہے۔ امام سے فرمایا وچ ملاؤ، شکر دے گڑ نو جس ویلے دودھ دے اندر حل کیتا گیا ہے، شکر دے گڑ دا نام و نشان نہیں رہا۔ دہیا کو پلاؤ، پلایا گیا چکھا سے، ایک کھٹے کے مٹھے پھکے کے کوڑے، داری آنکھن لگا مٹھے۔ امام سے فرمایا کیوں مٹھے؟ اگے شکر جو وجہ پہ، امام سے فرمایا دکھا شکر کتھے؟ اس اگر جی مٹھا ہونا ہے دلیل ہے جو شکر وجہ، میں نے ساتھیاں گلنا ذرا اور نال سنا ہے۔ امام صاحب بادشاہ ہو، دودھ دا مٹھا ہونا دلیل ہے جو شکر وچ ہے۔ امام سے فرمایا شکر نظر نہیں آتی، مٹھا ہونا دلیل ہے جو دودھ وچ شکر ہے۔ آسمان و زمین تے چند سورج ستارہ دا ہونا دلیل ہے کہ اللہ بھی ہے۔ ہر شے دا دیکھنا ضروری نہیں ہوتا، لیکن شکر بھی کھانا جی میں بغیر ڈٹھے تو منے نے جو شکر ہے جو دودھ مٹھا ہے، مٹھا ہونا دلیل ہے جو شکر وچ ہے۔ آسمان و زمین تے سورج چند ستارے سمندر تے درخت پہاڑاں دا ہونا دلیل ہے جو اللہ ہے۔ چلو ٹھیک ہے امام صاحب،
میرا تریجا سوال ہے اللہ دا رخ کیرے پاسے ہے تساں دوستاں دا رخ میرے پاسے میرا منہ تواڈے پاسے سجا ہے کھبا ہے سامنے ہے پیچھے ہے اتے ہے تلے رخ کیرے پاسے امام صاحب رحمت اللہ علیہ فرمایا دیوا گھناؤ چراغ آ گیا بالو دیکھن روشن کیتا گیا امام صاحب فرمایا داریا اے دس ای روشنی دا رخ کیرے پاسے ہے امام صاحب چار چپیر ہوئے سجے بھی روشنی کھبے بھی روشنی اگو بھی روشنی پچھو بھی روشنی چار چپیرو روشنی ہے امام صاحب فرمایا اے تا انسان دے ہاتھ دا روشن کی تو یا نور ہے جین دا رخ چار چپیرو ہے اللہ نور السماوات والارض جرا اللہ حقیقی نور ہے اون دی بھی روشنی چار چپیرو ہے امام صاحب ہوں میرا چوتھا سوال اوکھا نے جواب دے سو تو منے سو چلو ترے سوالوں تے مطمئن تھی گیا اللہ ہوں کے پیا کریں دے یہ کہنوں کہ پتہ اللہ کے پیا کریں دے امام صاحب فرمایا میں تلے کھلوتا تو اتے بیٹھا کرسی تے تو تلے لے آ میں کرسی دے بے کے تیرے چوتھے سوال دا جواب نے وہاں داریا تلے اتر آئے امام صاحب کرسی دے بیٹھے نا اگے سوال کی تو بھی اللہ کے پیا کرے دے اللہ میں کوئی عزت نال اتے بلایا ہے تینوں ذلیل تھی کہ تلے کھلا رس اے اللہ پیا کرے دے بندہ توبہ طیب تھی گیا امام صاحب میں توبہ کرے نا آج تو بعد میں سوال ہی نہیں کرنے سچے دل نال میں کلمہ پڑھتا مسلمان تھی گیا پہلے تو اے مننے جو اللہ ہے یہ اللہ بیان کی دی سورت وچ پہلے قل ہو اللہ احد پہلے تو بندہ اے مننے جو اللہ ہے جس ویلے اللہ نو من گھدا ہے ہن دوجی گل بننی اللہ کریم یکتا ہے ایک احد ہوندا ہے ایک واحد ہوندا ہے جیڑا واحد ہوے اودیاں جزاں ہوندیاں اودے حصے ہوندے میں کلا ہاں میرے حصے ہن جزاں ہن آسان لفظاں دے اندر سناون لگا ہاتھ میرے رل ونجن لتاں تے پیر رل ونجن گوڈے رل ونجن اکھیاں تے کان تے میرا منہ تے چہرہ تے یہ ساری شیاں رل ونجن تاں ایک انسان بننا ہوندا ہے جیڑا واحد ہوے اودیاں جزاں ہوندیاں جیڑا احد ہوے اودے حصے تے جزاں نہیں ہوندیاں وہ قرآن پاک دا حوالہ تانوں دکھاواں اے میرے سامنے 6واں پارہ سورۃ دنا سورۃ المائدہ فرمایا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ آیت نمبر 73 سورۃ المائدہ 6واں پارہ اللہ فرمایا او عیسائی پکے کافر جڑے آدھن ترے رل دن تے ایک خدا بندا اللہ کریم ایک بی بی مریم دو تے عیسیٰ علیہ السلام ترے یا اللہ ایک عیسیٰ علیہ السلام تے جبرائیل اے ترے رل دن تے تامن کے ایک خدا بندا ہے اللہ فرمائے لقد کفر اللہ دی جزا بناون والے کافر ہن اللہ کریم جزا تو پاکے ذات وچ وی کلا ہن سادے الفاظ صفات وچ وی کلا عبادات دے لے کومن دے اندر بھی اللہ کریم کلا تے تیجی گل اللہ سمد اللہ نرادھارے امیر شریعت سید عطاءاللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ ملتان جیل دے اندر قیدن انگریزہ دی مخالفت وچ فرمیندے میں قرآن پاک دی تلاوت بیٹھا کرے نا ہم یہ سورۃ الاخلاص میں پڑھیے اللہ سمد تلو جس ویلے میں مانا پڑے حضرت شاہ عبدالقادر محدث دلوی رحمت اللہ علیہ نے مانا کیتا ہے اللہ نرادھار ہے فرمیدن میں نو تا لفظ ہی سمجھ نہیں آیا میں قرآن پاک دا نسخہ چاہے میرے نال ہندوہ دا بہت بڑا پنڈت
पंडित नेकी राम शर्मा भी कैद जेल वो भी अंग्रेजा की मुखालफत दे अंदर जेल दे अंदर बंद आई। मैं कुरान पाक दा नुस्खा चाहे हिंदुओं दे पंडित दे कोल चला गया। मैं के पंडित जी मैनू तो लफ्ज ही समझ नहीं आया, ये तुहाडी हिंदी बोली दा लफ्ज मालूम थी दे, मैनू लफ्ज भी समझाओ ते माना भी समझाओ। पंडित ने जिस वेले माना पढ़े अल्लाह समद अल्लाह निराधार है, पंडित झूमन लग गया। वाह भाई वाह माने करने वाले कमाल कीते, वाह भाई वाह, वाह भाई वाह हैरान। मैं के पंडित जी मैनू तो कुछ समझाओ कि वाह जी वाह कमाल कर रही भाई, मैनू तो कुछ समझाओ पंडित साहब। पंडित आखन लगे सारी संस्कृत जबान दा लफ्ज है, साडी हिंदी बोली दा लफ्ज है, असा अपनी हिंदी बोली विच संस्कृत जबान विच अल्लाह समद निराधार उसनू सदेने उन्हें सारे उसदे मोहताज होवे, ओ कहदा मोहताज न होवे। हुण ख्याल करें अमीर शरीयत सैयद अताउल्लाह शाह से बुखारी रहमतुल्लाह ने फरमाने अल्लाहु समद। जरा पंजाबी दे लफ्ज़ साथी गौर करे, समद उसनू सदेने उन्हें शाह जी रहमतुल्लाह ने फरमाने जैंदे बाजू किसे दा कम न टुरे। मैं दोबारा दोहरावन लगा, समद कौन होंदा है जैंदे बाजू किसे दा कम न टुरे ते उसदा हर कम हर कहदे बाजू टुरदा रवे। जरा मुश्किल लफ्ज़ है ते रईसुल मुफस्सिरीन सनदुल मुहद्दिसीन हजरत मौलाना हुसैन अली रहमतुल्लाह अलैह माना करने उन्हें अल्लाहु समद हर कोई हर वेले हर कम विच। मैं रुक गया, हर कोई हर वेले हर कम विच उसदा मोहताज होवे, ओ किसे दा कै वेले कै कम विच मोहताज न होवे, उसनू समद सदेने उन्हें। अल्लाह का नाम चाओ चाओ कौन है? नहीं नहीं एदा बड़ा मजमा ओ कौन है? अल्लाहु समद। हजरत अब्दुल्लाह इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु माना कीता इलैहि यसमदुल खलाइक फी हवाइजहिम व मसाइलहिम। सारी मखलूकात अपनी जरूरतां विच हाजतां विच सवालां विच परेशानियां विच उसे दे पासे ध्यान करे, उसनु समझ सदेने होंदे हन। अल्लाह अल्लाह ते ज़ातुल मसीर ले माना कीता अल्लज़ी ला फलहू समा दूसरों सदे ने उन्हें जदा पेट कोई न होवे। सारे मरने तो पेट देना, हक दा मसला छपदा पिए तो पेट दे पिछू, हक दा मसला वे लुकेंदे पैन तो पेट दे पिछू। जेरा अल्लाह करीम पेड़ तू पा के उसनु गल छपावन दी केरी जरूरत है ते लोग इसनु मामूली जुर्म समझा होया। ए मेरे सामने दूजा पारा सूरत दा नाम सूरतुल बकरा फरमाया इन्नल लज़ीना यक्तुमूना मा अंज़लना मिनल किताब मिनल बय्यिनाति वल हुदा मिन बाद मा बय्यनाहु लिन्नासि फिल किताब उलाइका यलअनुहुमुल्लाहु व यलअनुहुमुल लाइनून। आयत नंबर 159 में अल्लाह करीम ने जेरी किताब नादिल की है साफ साफ में अल्लाह दलीला नादिल की ना हिदायत नादिल की ते जेरे उलमाए किराम उलमाए सू में अल्लाह दी किताब दे सच्चे मसले नु लुके दे पैन अल्लाह दी किताब दा मसला लुकावन वाला ते यलअनुहुमुल्लाह अल्लाह भी लानता भेजे दे व यलअनुहुमुल लाइनून।
اللہ دی ساری مخلوق بھی اللہ دی کتاب دا مسئلہ چھپاون والا تے لعنت دی بددعاواں کرے دیے. اللہ کریم مولوی صاحب نے ساری زندگی حق دا مسئلہ چھپائے, حق دا مسئلہ ساری زندگی بیان نہیں کیتا. ہن توبہ کرنا چاہدے کوئی شرط بھی ہے کہ نہیں؟ اللہ کریم فرماندے عام بندے دی توبہ دیاں دو شرطاں, حق دا مسئلہ چھپاون والے مولوی صاحب دی توبہ دیاں ترے شرطاں. عام بندے دی توبہ تا یہ ہے الا الذین تابوا واصلحوا, اللہ پچھلے دی معافی جدے اگوں نہ کرے سا توبہ قبول ہے. تے جڑا حق دا مسئلہ چھپے داریاں دی توبہ دیاں ترے شرطاں الا الذین تابوا ہک واصلحوا دو وبینوا. ساری زندگی حق دا مسئلہ چھپائے پیٹ واسطے, اللہ فرماتے توبہ کرنا چاہتے آکے اللہ پچھلی غلطی تے گناہ میرا معاف چا کر, اگو وعدہ کرے نا صحیح مسئلہ بیان کرے سا. اللہ فرماتے اجر نہیں بینو, جتنے تونی لوگاں کو اے نہ کھے ہون تونی میں حق دا مسئلہ چھپایا ہے. حق دا مسئلہ اے ہی نے جتنے تونی یہ گل صاحب بیان نہ کرے سی میں اللہ مولوی دی توبہ قبول نہ کرے دا. ایک بندہ گناہ کرے ایک سزا ملنی ہے, لیکن ایک گناہ ایسا اللہ بیان کیتے قرآن پاک وچ گناہ ہی کے تے سزاواں چھین. اے بھی سورۃ البقرہ دا حوالہ میرے سامنے دوجا پارا کھلا ہوئے رب العالمین دا قرآن آیت نمبر 173 ان الذین یکتمون ما انزل اللہ من الکتاب ویشترون به ثمنا قلیلا. اللہ دی کتاب دا جڑے مسئلہ چھپیں دے لکے دے پین تے دنیا واسطے پیٹ واسطے حقیر تے قلیل دنیا تے مال تے پیسے تے لالچ وچ اللہ فرمائے حق دا مسئلہ دنیا دی خاطر لکاون والے, پیٹ دی خاطر سچا مسئلہ چھپاون والے, پہلی سزا اے ہے اولئک ما یاکلون فی بطونہم الا النار. دنیا واسطے پیٹ واسطے حق دا مسئلہ لکاون والے اپنے پیٹی جہنم دے انگارے کھا دے پین. نمبر 2 ولا یکلمہم اللہ یوم القیامہ. حق دا مسئلہ لکاون اللہ واسطے اللہ دیہاڑے قیامت دے شفقت نہ کلام نہ کرے سی, پیار تے محبت علی گل نال اللہ نہ کرے سی. تے نمبر 3 ولا یزکیہم, پیڑ دی خاطر حق دا مسئلہ لکاون والا نو اللہ گناہاں تو بھی پاک نہ کرے سی, نہ گناہاں تو پاک تھی سن تے نہ جنت داخل تھی سن. فَلَهُمْ عذاب علیم. پیٹ واسطے حق دا مسئلہ لکا مڑانا واسطے میں اللہ نے دردناک عذاب تیار کر کے رکھا ہویا ہے. تے نمبر 5 اولئک الذین اشتروا الضلالۃ بالہدی والعذاب بالمغفرہ فما صبرهم علی النار. تے نمبر 5 حق دا مسئلہ لکاون والے انہاں ہدایت نو چھوڑ دیتا ہے, گمراہی نو پسند کیتا نے, اے گمراہ لوگ نے. تے نمبر 6 والعذاب بالمغفرہ, بخشش نو چھوڑ دیتا نے, عذاب نو پسند کیتی کھلوتے نا. بڑا حوصلہ انہاں دا کیویں جہنم دی بھا برداشت کرے سن. الذی لا یغفل, جدا پیٹ ہی کونی اس مسئلہ کے لکاونا ہے. آؤ ہوں تو انہوں قصہ سنا ماں. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو مدینہ طیبہ وچ یہودیاں دے مدرسے دے اندر ون پہنچے, اسلام دی دعوت دیونی شروع کی تھی. جرا یہودیاں دا بڑا عالم ہی اون دی زبان وچ ہوئے لفظ نکلے لو کان اللہ غنیا مستقرضنا, اللہ بھوک ہے ساڈے تو چندے منگ دے. تسا مسلمان روز سانو سنے دے ہو,
اقرض اللہ قرضا حسنا، اللہ فرمائے اخلاص نال مینوں قرضہ چڑھو، میں اللہ دے رستے تے خرچ کرو، کئی گناہ کر کے تو گولا دے سا۔ اللہ بھکھا ہے، اللہ کول کوئی شے نہیں، ساڈے کول پندا تے منگ دے بس۔ یہ الفاظ جڑے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سنے، یہودی عالم دے منہ تے چاٹ مار دیتی نے، ہکا بکا تھی گیا۔ میرے منہ تے تھپڑ تے میرے مدرسے چ میرے شاگردوں دے سامنے۔ حضرت صدیق اکبر نو جوش آئے، اللہ دی توہین تھی وے، میں صدیق اکبر کی میں چپ کر ونجا۔ سبھی مجھ کو یہ کہتے ہیں کہ نیچی رکھ نظر اپنی، کوئی ان سے نہیں کہتا نہ نکلو یوں یا ہو کر۔ اللہ دی توہین تھی وے، اللہ دی بے ادبی تھی وے، اللہ دی گستاخی تھی وے تے موحد چپ راوے، ایک ہی میں ہو سکتا ہے۔ یہودی عالم نے اپنے شاگرداں کو نال لائے، آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دی جا پہنچے۔ کی میں آئے ہو حضرت میں نو انصاف چاہیے، تواڈے صدیق اکبر رضی اللہ تعالیٰ بے قصور میں نو چاٹ ماریے۔ صبر صبر حوصلہ، غبال نہ کرو، میں صدیق اکبر کو سڑینا۔ آپ صلی اللہ علیہ وسلم سڑایا، حضرت صدیق اکبر پر خلاف کیس آئے، یہودی کیس ہن کے، یہ کیا دن کہ بے قصور تساں چاٹ ماریے۔ آپ صلی اللہ علیہ وسلم تحقیق پہ کریں دینا، دوستو جھگڑا ختم ہو گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم دا امام الانبیاء ہونا برحق، خاتم النبیین ہونا برحق، امام المرسلین ہونا برحق، سرور کائنات ہونا برحق، اللہ دی ساری مخلوق وچوں سب تو زیادہ شان تے مقام والا ہونا برحق، لیکن عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق۔ اتنی شان تے مقام دے باوجود اگر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم عالم الغیب دے تو صدیق منو بلوا کے تحقیق کرن دی کوئی لوڑ نہیں۔ حوالے بہت سارے ایک حوالہ بھی کھاون لگا، سورۃ نا سورۃ النمل 20واں پارہ پہلا صفحہ، فرمایا کل یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ یہ آیت نمبر 65 سورۃ النمل 20واں پارہ پہلا صفحہ۔ اعلان کرو میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم، آسمانہ والی مخلوق بھی غیب نہیں جان دی، زمین والی مخلوق بھی عالم الغیب نہیں، فرشتے مخلوقین، جنات مخلوقین، انسان مخلوقین، مخلوق عالم الغیب نہیں۔ اگر عالم الغیب ہے تو اللہ۔ قرآن مننے والے ہاتھ اچھا کرو تے نہ اچھا اللہ دا چاہو، عالم الغیب سے بکاؤنے یہ ہاتھ اچھا کیتا میں دعا سے دعا کرے سان جواب ہی اچھا عالم الغیب سے بکاؤنے قرآن ہے۔ اللہ دا قرآن تو فیصلہ کی دیوان، چلو جی دی مخلوق تا غیب نہ جان دیو سی، متا قبر والے مردے غیب جان دیو مینا۔ اللہ فرمایا وما یشعرون ایان یبعثون، موت تو بعد جنہاں نو غسل لیتا سے، کفن پوایا سے، جنابہ پڑھ کے کئی من مٹی تلے دفن کر کے بل لئے۔ اللہ فرمائے دے قبر والے مردوں نو تا اپنا پتہ بھی نہیں، سانو چیدہ کر کے کر ویلے قبر جو اٹھایا ویسی۔ ساڑھے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ اسی آیتی تلاوت کر کے فرمینے انہیں موت تو بعد قبر والے نو اپنی جان دا پتہ نہیں تا سارے جہان دا بھی پتہ نہیں۔ کوئی جیدہ کوئی مردہ عالم الغیب نہیں، عالم الغیب الا اللہ۔ دوسرا مسئلہ حل تھی گیا،
جہے ویلے صدیق اکبر نے تھپڑ مارا یہودی عالم نو، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ہر جاتے حاضر ناظر ہوں دے تو حضرت ابو بکر صدیق نو سجوا کے تحقیقاں کیوں کرنا؟ دوستو عام دی شان پر حق کے، لیکن ہر جاتے موجود ہونا صرف اللہ کریم دا حق کے۔ اے بھی بہت سارے حوالے نہیں حوالہ بھی کھینا 28 پارا اے سنگھی نے مسئلہ ترے چیزاں ایسی ہیں ان کائنات جنہوں اکھیاں نال ویکھنا بھی اجر و ثواب ہے، بیت اللہ شریف نو اکھیاں نال ویکھنا بھی اجر و ثواب ہے، اپنے والدین نو عزت ادب دی نظر نال ویکھنا بھی اجر و ثواب ہے، تے اللہ کریم دے کلام قرآن پاک دی اکھیاں نال زیارت کرنا بھی اجر و ثواب ہے۔ 28 پارا سورت دنا سورت المجادلہ فرمایا ما یکون من نجوا ثلاثة اللہ ورابعهم ولا خمسة اللہ وسادسهم میں حوالہ سامنے ہے۔ ترے بندے مشورہ کریں دے پین اے نہ سمجھن جو اور کوئی نہیں، مشورہ کرنا لے ترے ہومن چوتھا اللہ نہ دے، مشورہ کرنا لے پنج بن ونجن چھیمہ اللہ کریم نہ لے، اللہ بس کر چھوڑی بھی اکھے نہیں نہیں ولادنا من ذالکا ولا کو سارا اللہ وما ہم اینما کانو، بندے تھوڑے ہیں یا زیادہ ہیں جیری جگہ دے بھی ہیں صرف اللہ نالے۔ کون اللہ دنا اچھا چیسی میں دعا مانگنا اللہ کو رحمت رال مالا مال کرے۔ ہر جاتے موجود صرف کون ہے؟ ہاتھ کھڑے کرو، ہر جاتے موجود صرف کون ہے؟ میرا فیصلہ یا قرآن دا؟ تے حضرت سلطان العارفین باو سلطان رحمت اللہ علیہ فرما گئے نال یقین کمال مکمل اے گل ثابت ہوئی ہوں، دوئے جہانی حاضر ناظر اللہ باج نہ کوئی ہوں۔ صدیق اکبر تسا بے قصور تھپڑ مارے نہیں حضرت، اس یہودی اللہ دی بے ادبی کیتی ہے یا کہ اللہ بکھ ہے سارے تو چندے منگ دے، میں نو غیرت ہے سکب میں کا پتہ ہی کو نہیں، میں تکو نہیں ول کیتی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے صدیق اکبر گواہ پیش کر، ورنہ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بدلہ دیوانا ہے۔ گواہی کون دے گیا؟ اتھتان سے بھی یہودی، او تو اسے دے حمیتیاں اپنے بڑے استاد دے۔ صدیق اکبر پریشان تھے تے قرآن پاک دی مستقل عنوان اللہ صحابہ دی پریشانی برداشت نہیں کریں دا۔ اور میرا سرکی دا جملہ سنے اللہ فرمائے جبریل جلدی جا قرآن پاک دی اد گھنوان صدیق اکبر میں دی دھڑ کیتی ہے تے میں اللہ صدیق دی دھڑ کرنی ہے، انہاں میں دی حمایت کی تھی، میں صدیق اکبر دی حمایت کرنی ہے۔ اے آیتاں قرآن دی نازل تھی گئیاں، فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء، آیت نمبر 181۔ واقعی یہودی بکواس کیتے ہیں، باقی یہودیاں بھی دی تائید کیتی ہیں، آنکھن لگی اللہ بکھا ہے، اللہ فقیر ہے، محتاج ہے تے سمالدار ہے، ساڑے کل چندے پندے۔ اللہ فرمائے میں انہاں دی گل سنی بھی ہے تے خالی سنی نہیں، سنکتب ما قالو، میں خالی سنی نہیں فرشتہ تو لکھوا بھی چھوڑیے۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم اے یہودی پرانے مجرمین وقتلہم الانبیاء بغیر حق، ہک ایک دیوار وچ 70 نبیان دے قاتل، مفسرین نے لکھے ہک ایک دیواری 70 نبیان یہودیاں قتل کیتا۔ اے معمولی مجرم نہیں جنہ نبیوں نو معاف نہیں کیتا، میں اللہ دی بے ادبی کرن چاہتا کیوں حیرانگی دی گل لے۔ اللہ کریم فرمایا نانا کائنات ونیو یہودی جھوٹے میں اللہ
فیصلہ اے پاوی سپارہ سورت دنا سورت فاتر فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. آیت نمبر 15. ساری کائنات انسانو تساں سارے اللہ دے درد محتاج ہو تے اللہ کہندا محتاج نہیں. میاں محمد بخش فرما گئے کھڑی والے فرمیندن منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی. ایک بندہ ودا منگدا ہوئے تے میں اس سے منگنا شروع کر رہے ہیں مول صاحب خیر ہے میں دوجھا تو منگنا تو سامنے کو منگنا شروع کر دیتا ہے. منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی اس کی دینا تان محمد جرا آپوں خود سوالی. سارے میاں والی دا توحیدی شاعر ہے اس نے آکھا ہے پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گل ہے. پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گل منگیا کر اس داتا توں جنوں ڈیون دا اگوں والے. اللہ الصمد. بڑا لمبا سبق ہے میں خلاصہ سناون لگا. اساں سارے اللہ دے محتاج ہیں اللہ کسے دا محتاج نہیں. تے چوتھی گل لم یلد پنجویں گل ولم یولد تے چھویں گل ولم یکن لہ کفوا احد. دروازہ کھڑکا ہے میں دروازے تے گیا ہوں دوست آیا کھلوتا ہے مولانا صاحب یہ فلانا کم تھوڑے سے میں جی ہاتھ جڑے میں معافی مانگنا بھائی صاحب مہربانی کرو ایک کم میں نہ کر سکتا میرا پتر نہیں منے دا میں پتر نہ ٹکر گھنا مجھے مخالفت میں کیویں چاہوں میں معافی مانگدا بھائی یہ کم نہیں ہو سکتا. بندہ چلا گیا ہے تھوڑی دیر گزری دوسرا بندہ پوچھ مولانا صاحب یہ فلانا کم یار نہیں ہو سکتا مہربانی کر ابا میرا نہیں منے دا میں اپنے نال کیویں مقابلہ کرا میں معافی چاہوں گا نہیں ہو سکتا. او بندہ ہی چلا گیا اور بندہ آوڑا ہے مولوی صاحب کم یار نہیں تھی سکتا میری برادری نہیں منے دی اور میں برادری نال کیویں ٹکر گھنا بابا نہیں ہو سکتا. اور میری ترے انگلیاں میرے بھائیاں نے کھڑیاں یا تا اولاد مجبور کر سکتی ہے یا والدین مجبور کر سکتے ہیں یا قوم قبیلہ تے برادری مجبور کر سکتی ہے. فرمایا لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہ اولاد تو بھی پاک اللہ والدین تو بھی پاک اللہ برادری تو بھی پاک اللہ نو کوئی مجبور نہیں کر سکتا. قرآن تو یہ بھی آخر ہے لام یلد اللہ دے وچوں کوئی بھی نہیں نکلا. اج انصاف کرے گا واسطے میں قرآن کھولی بیٹھا المیہ اے افسوس ہے سورۃ الاخلاص مسلمانہ پڑھی ہے لیکن سمجھی نہیں. لام یلد اللہ دے وچوں کوئی بھی نہیں نکلا. بیٹی تو پاک بیٹے تو پاک اللہ وچوں کوئی بھی نہیں نکلا. تے آواز آندی پئی ہے نور من نور اللہ سدا محبوب پیغمبر اللہ دے نور وچوں نکلا ہویا ہے. انصاف تساں کرنا ہے قرآن میرے ہاتھ وچ حوالہ تواڈے سامنے ہے. اللہ کریم فرماندے نے سورۃ الاخلاص وچ لم یلد اللہ وچوں کوئی بھی نہیں نکلا تے آواز آندی پئی ہے ساڈا نبی اللہ دے نور وچوں نکلا ہویا ہے. اللہ واسطے انصاف کرے انصاف دا دامن نہ چھڑے. اے آواز سچی ہے یا اللہ دا قرآن سچا ہے؟ اللہ وچوں کوئی بھی نہیں نکلا. ولم یولد اللہ آپ ہی کہندے وچوں نہیں نکلا. اولاد تو پاک والدین تو پاک. ولم یکن لہ کفوا احد اللہ قوم قبیلے برادری تے کنبے تو ہی پاک. اچھا سورت تو یہ پہ آکھ دیئے میں دربار تے گیا کھلوتا بابا
میری تیرے گوں تیری اللہ دے گوں اللہ میری سندا نہیں تیری سفارش مڑیندا نہیں اللہ کریم میری گل سندا نہیں میری دعا سندا نہیں میری التجا سندا نہیں تے تیری سفارش مڑیندا تے بلیندا نہیں حالانکہ ترے طاقتاں مجبور کر سکدیاں ہن اولاد ہوے والدین ہون یا برادری ہوے اللہ جڑے انہاں تریہاں تو پاؤ کے پتی میرا عقیدہ کیویں ٹھیک تھی سکدا ہے اللہ میری سندا نہیں تیندی مڑیندا نہیں اے عقیدہ سچا یا اللہ دا قرآن سچا یہ حوالہ قرآن پاک دا سامنے ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ کدے کو بھی مجبور نہیں اگر اللہ کریم کہنی محبت ہی مجبور ہوندا حضرت نوح علیہ السلام دی سفارش پتر واسطے نہ موڑے ہاں اللہ مجبور ہوگا آپ صلی اللہ علیہ وسلم دی سفارش عبداللہ ابن عبیدہ جنازہ پڑھایا نے اللہ فرمائے 70 بار بھی تو سب بخشش منگو تے میں اللہ معاف نہ کرے سا حضرت ابراہیم علیہ السلام ابے دی سفارش کی تھی ہے اللہ کریم نے نہیں منی اللہ جس ویلے اولاد والدین تے برادری تو پا کے اللہ نو کوئی بھی مجبور نہیں کر سکتا خلاصہ کو سنا دیتا ہوں مغرب تو بعد بیان میرا منڈی بہاؤدین اللہ حاضری قبول فرماوے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم برادر مکرم حضرت مولانا سیف اللہ صاحب واسطے باقی اساتذہ کرام واسطے ادارے دے معاونین واسطے ادارے دے معاونین واسطے مخلصین واسطے دعا گوہاں اللہ کریم اے محنت اے کوشش دوسرا دوستہ دی تشریف آوری ساریاں ٹوٹی پھوٹی معروضات اللہ باقی علماء کرام سارے بھائی ہیں بزرگ ہیں وڈے ہیں علم و عمل ہی میرے تو بہتر ہیں فصیح اللسان حضرت مولانا علیتا شاکر صاحب زیدہ مجدہ فاضل نوجوان حضرت مولانا عبدالتواب صاحب مدثر العالی قرآن و سنت دے موتی توڑے سامنے پیش فرما گئے ہیں اللہ کریم انہاں دے بیانات بھی میری معروضات بھی اپنی رضا سے قبول فرما کے آخرت دی بخشے دا ذریعہ بناوے اللہ معاونین دی جان مال عزت اولاد رزقی برکت عطا فرماوے اللہ مساجد تے مدارس دینیہ دی حفاظت فرماوے عالم کفر اسلام نو مٹاون تے تل گیا ہے دعا کرو اللہ کفر دا منہ کالا کرے اسلام دا بول بالا کرے اللہم وفقنا لما تحب و ترضى صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد والی و صحابی اجمعین برحمتک